بسم اللہ الرحمن الرحیم، میں جی رحمان علی، تسی دیکھ رہے ہو یوٹیوب چینل منا ولوگ۔ اور ویور کیسے ہو سب؟ اے جی اج چولستان دی تانوں تھوڑی سیر کران لگے ہیں، تسی سیر کرو انشاءاللہ تانوں اچھا لگے گا۔ اچھا لگے تے ہور ایسی ویڈیو واسطے ساڈا چینل سبسکرائب کرو، ساڈا تعاون کرو، مہربانی۔ اللہ حافظ۔